غضب نہیں ہوتے بلکہ اللہ رب العالمین غدار دے تے غضب نال ہوتے ہیں. جڑا دین دا غدار ہوئے گناہگار بندیاں واسطے اللہ دی رحمت ہر وقت دامن کھول کے ہے. اللہ رب العالمین دی رحمت اگے تسی سنے ہے کہ اللہ دی رحمت کتنی وسیع ہے. اللہ رب العالمین دی رحمت تے بہانے منگدی ہے کہ میرا بندہ میرے کو معافی مانگے. اللہ کی یہ شان ہے کہ اللہ اپنے بندے دے گناہاں نوں معاف فرما دے. صرف گناہاں نوں معاف نہیں فرما دے بلکہ قرآن مجید کے اندر اللہ نے فرمایا الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما. اللہ میرا گناہ معاف نہیں کر دے. قرآن مجید کے اندر اللہ نے بیان فرمایا جیڑے توبہ کر دے کفر تو توبہ کر دے نہیں یا اپنے گناہوں تو توبہ کر دے توبہ کر دے تے اللہ انہاں دے سارے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل فرما دے. یعنی ایک تے گناہ معاف ہونے ہوندے نا اللہ رب العالمین گناہ بھی معاف کر دے تے دنیا نیکیاں بھی عطا فرما دے. اللہ رب العالمین جدوں بندے نال محبت کردے نے اسے بندے کو پھر کلمہ بھی نصیب ہو جاتا ہے. اسے بندے کو اللہ ہدایت بھی عطا فرماندے نے. ہدایت کس کو عطا فرماندے نے؟ جس سے نال اللہ محبت کردے نے. جب محبت کس سے نال فرماندے نے اللہ نے یہ گل قرآن مجید فرقان حمید کے اندر بیان فرما دیتی. اللہ رب العالمین نے بیان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. سبحان اللہ. اللہ رب العالمین قرآن مجید کے اندر اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نو فرما دینے اے پیارے محبوب تسی فرماؤ اپنے غلاموں نو فرماؤ قیامت تک واسطے اپنی امت نو فرماؤ یا اللہ کی آکھنا ہے فرمایا ان کنتم تحبون اللہ. اللہ رب العالمین اپنے محبوب نو فرما دینے اے پیارے محبوب تو اپنے غلاماں نو دس دے اگر تسی اللہ دے نال حقیقت دے اندر محبت کر دے ہو اللہ دے نال تسی سچی محبت کر دے ہو اگر تسی اللہ دے نال محبت دے دعوے دے اندر سچے ہو پھر اللہ نے یہ فرمایا اے پیارے محبوب تسی فرما دو فاتبعونی یحببکم اللہ. محمد مصطفیٰ دی ہے. اللہ رب العالمین فرماندے نے فرمایا اے محبوب تسی فرما دیو اگر تسی اللہ دے نال محبت کر دیو تے پھر میں محمد مصطفیٰ دی اتباع کرو میری تابعداری کرو جو کچھ میں آکے ہو منو جس چیز تو میں منع کی دے اس چیز تو منع ہو جاؤ. پھر اللہ رب العالمین نے یہ بھی دسیا محمد مصطفیٰ دی گل منن دے نال حضور دی اتباع کرن دے نال حضور دی غلامی کرن دے نال اللہ کیڑا صلہ عطا فرماندے نے. اے اللہ نے قرآن مجید دے اندر بیان فرمایا کہ محمد مصطفیٰ دی غلامی کرنا تیرا کم ہے. غلامی دا صلہ کیڑا ہے فرمایا فاتبعونی یحببکم اللہ. جڑا بندہ محمد مصطفیٰ دی غلامی اختیار کرتا ہے پہلے سارے آکھدے نے کہ میں اللہ نال محبت کردا تو بھی آکھدے میں اللہ دے نال محبت کردا. محمد مصطفیٰ دی غلامی کرنا تیرا کام ہے. اللہ فرماندے نے محمد مصطفیٰ دی غلامی دا صدقہ ہون اللہ تیرے نال محبت فرماسی. حضور دی غلامی دا کی صلہ ہے فاتبعونی. اللہ فرماندے نے اے محبوب تو
فرما دے میری اتباع کرو اتباع دا کہ اللہ صلہ عطا فرما سن یحببکم اللہ پہلے سارے مولوی آخدے نے میں اللہ دے نال محبت کردا سارے پیر آخدے نے اسی اللہ دے نال محبت کردے ہاں تہاڈا بھی یہ دعویٰ ہے میرا بھی یہ دعویٰ ہے لیکن مزہ تے ادو آندا ہے جدوں رب العالمین آکھے بھی میں اپنے بندے دے نال محبت کردا ہاں کیڑے بندے نال محبت کردے نے جیڑا محمد مصطفیٰ دی غلامی کردا ہے اللہ اس بندے دے نال محبت فرماندے نے اللہ اس بندے دے نال یہ کردے نے محبت فرماندے نے تے حضور دا رب اللہ رب العالمین جدوں بندے نال محبت کردے نے پھر اس بندے نو کیڑی شان عطا فرماندے نے ایک خاص بندیاں دی شان اللہ دے محبوب محمد مصطفیٰ نے بیان فرمائی کہ وہ جڑے بندے اللہ دی یاد دے اندر راتاں نو قیام کردے نے فرض نماز ادا کر کے نا فرائض پورے کر کے پھر نوافل بھی پڑھتے نے پھر سارے اللہ دے حقوق ادا کرتے نے پھر اللہ انہاں نو کیڑی شان عطا فرماندے نے اللہ محبت کرتے نے تے پھر کچھ نظر بھی تے آندا ہے نا بندیاں نو کہ اللہ فلانے دے نال محبت کردے نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ ہی بیان کردے نے حدیث قدسی دے اندر قرآن کے اندر نہیں حدیث قدسی دے اندر قرآن بھی اللہ کا کلام ہے یہ بھی اللہ نے فرمایا لیکن ایک قرآن تو بار حدیث شریف دے اندر حدیث قدسی دے اندر اللہ رب العالمین نے فرمایا جدوں میرا بندہ اتنے حضور دی غلامی دے نال اللہ محبت کردے نے حضور دی غلامی دے اندر بندہ مزید ترقی کرتا ہے اللہ رب العالمین نے محبوب فرماتے نے وما یزال عبدی یتقرب الی بالنوافل حتی احببتہ اللہ رب العالمین نے محبوب نے فرمایا اللہ فرماتے نے کہ جدوں دعا پورے ٹائم کی ہو جاسی انشاءاللہ بیان نہیں ہونا 11:30 بجے میں بیان ختم کر لیسا بے شک حکم کے نال آپ چیز رکھ دو میں لیٹ نہیں کرتا چھوڑ میں خود زیادہ جلدی ہے جو میں تیاری شروع کرنی ہوتی ہے اللہ رب العالمین نے فرمایا کہ جدوں میرا بندہ فرض ادا کر کے فرض نمازاں پھر نوافل پڑھتا ہے پھر زکوٰۃ بھی دیندا ہے پھر صدقے بھی دیندا ہے پھر میرے سارے حقوق کے فرائض پورے کرتا ہے اللہ فرماندے نے پھر میں اپنے بندے دے نال محبت کرن لگ جاتا پھر میں اپنے بندے دے نال محبت کردا قرآن دے اندر اللہ فرماندے نے میں اپنے بندے نال محبت کردا پھر جس بندے دے نال اللہ محبت کردے نے اللہ کی اس نو شان عطا فرماندے نے فرمایا فکنت سمعہ الذی یسمع به وبصرہ الذی یبصر به ویدہ الذی یبطش بها ورجلہ الذی یمشی بها وان سألنی لأعطینہ اللہ رب العالمین جب بندے نال محبت کردے نے دی ہوندی ہے کہ اللہ فرماندے نے زبان دے اندر طاقت رب العالمین دی ہوندی ہے بظاہر آنکھ میرے بندے دی ہوندی ہے طاقت اس کے اندر رب العالمین دی ہوندی ہے ہاتھ اٹھانا میرے بندے دا ہوندا ہے حقیقت دے اندر طاقت اللہ رب العالمین دی ہوندی ہے حضور نبی کریم ایک ولیاں دی شان ہے نا میرے ذہن دے اندر ایک واقعہ 10 منٹ ہے غزوہ حنین دے موقع دے ہوتے نا غزوہ حنین دے موقع ہوتے جدوں مسلماناں نے بڑا لشکر 12